اس کو غصہ آیا کہ اللہ یہ مکھی کیوں بڑھائی ہو سی؟ انہاں آکے کہندے غرور مٹاؤن واسطے مکھیاں بڑھائیاں نے، تیرے نک تے ول ول باوے تے کو اپنی مقام دا بھی پتہ لگے، اوقات دا بھی پتہ لگے تے اوندے سونے رب دیاں طاقتاں دا بھی پتہ لگے۔ ایک مکھی جنے کو برباد کر سٹے تے ایک مچھر جنے کو ساری رات نہ سمجھ لے، او دا وجود ہی دیکھو تے اللہ تعالیٰ نے اسارے غرور مکاؤن واسطے جنہوں کو طاقت دیتی ہے، او دا ہی مزہ ہے۔ ما خلقت هذا باطلا ربنا انک من تدخل النار فقط خزیتا، اے اللہ جے کو دوزخ بھیجے سے اور رسوا ہو ویسی مال ظالمین انصار، اے اللہ انہاں رسوائیاں تو سب کو بچا میں۔ ربنا اننا سمعنا منادیا ینادی للایمان، اے اللہ اساں لوگاں دی حق نہ سنیاں جڑے اللہ تو سرے دے پے ہیں، آمنا اساں بھی آ گئے حق نہ سن کے، نداماں سن کے، انہاں دی آوازاں سن کے، اے اللہ اساں بھی حاضر ہو گئے۔ ربنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا، اے اللہ سارے گناہ معاف فرما، ساریاں برائیاں کو مٹا دے، وتوفنا مع الابرار، چنگے لوگاں نال ساکوں موت عطا فرمائے۔ اس مطلب ہے چنگا نال جیون دے کوئی فائدہ ہو سی جو اللہ فرماندے مرے بھی انہاں دے نال، مطلب ہے زندگی اتھیں گزرے سو تا موت اتھیں آسی نا، جتھاں اٹھن باون ہو سی زندگی دے انسان دے لمحات دا، جتھاں گزارا ہو سی تا موت دا کوئی لمحہ تو نہ لمحہ چو ہو سی، لہذا نیکاں دی صحبت نہیں چھوڑنی چاہیے، نیکاں کو اٹھن باون نہیں چھوڑنا چاہیے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ فرماندے فن حدیث دی کتاب المختلف والمختلف حضرت ابو سعید معلیلی دی کہ حضرت علی نے فرمایا امرنا النبی صلی اللہ علیہ وسلم، سونے سا کو حکم فرمایا ان ندفن موتانا وسط قوم صالحین، اپنے مرداں کو ہمیشہ چنگے جانا دے نال دفن کی طرف۔ حضرت عبداللہ ابن عباس فرماتے ہیں بھئی حدیث پاک یا تذکرہ دے وچ سونے فرمایا میت دے واسطے بہت ساری نصیحتاں فرمائیاں، فلاں چیز دا خیال رکھنا ہے، فلاں دا اگر سجن کو ٹر ونجے، نال ہی فرمایا جنبوہ عن جاری سوئے، اپنے مرن والے کو برے گوانڈی کو بچائے۔ فرمایا نے ساز کی تھی سونا کیا چنگے گوانڈی الجار صالح حل ینفع فی الاخرہ، کیا چنگا گوانڈ قبراں چ پئی جاتے بھی کم میں آندا پی آؤں دے، سونے فرمایا دنیا چ کم میں آندے حل ینفع فی الدنیا، اسال کی تھی سونا نام یا رسول اللہ، سونا دنیا دے وچ تا آپ نے فرمایا چوتھا حصہ سعادت دے جو گوانڈی چنگا دا پو، اربع میرا سعادہ، پہلی سعادت چنگی فقیر نہیں مل ونجے، المرأۃ صالحہ جن نال مزاج مل ونجے، ایک بے دی